الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ قال النبي صلى الله عليه وسلم من كان له ثلاث بنات فصبر عليهن وأطعمهن وسقاهن وكساهن كن له حجابين يوم القيامة۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اس اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے جس مالک نے اپنی رحمت خاص فرما کے مینوں تانوں دین دیاں باتاں سنن سنان واسطے اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ اللہ کریم اپنی رحمت دے نال میری اور تساں سبنا دی حاضری قبول فرمائے۔ اچھی آمین کہہ دیو۔ اے سانجی دی آمین ہے، اندے وچ کوئی ڈا روڑا نہیں، محبت نال پھر کہہ دیو آمین۔ درود و سلام امام کائنات، امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، پیر طریقت، راہبر شریعت، حکیم الامت، اعلیٰ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ میرے تو قبل جماعت دے جید عالم دین حضرت مولانا قاری محمد زبیر مجاہد صاحب
ناظم اعلیٰ شعبہ مساجد صوبہ پنجاب اور امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل پتوں کی انہوں نے بڑی ہی قیمتی بامقصد بیان فرمایا ہے۔ دعا کرو اللہ کریم انہاں باتاں تے مینوں تو عمل دی توفیق عطا فرمائے، اور انہاں تو قبل حضرت مولانا قاری فاروق اعظم صاحب حافظہ اللہ انہوں نے بھی اپنا حصہ ملایا۔ ساڑی اس مجلس دے اندر جو مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس تحصیل پتوں کی دے زیر اہتمام ہے، اور علاقے بھر دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان تے ربیع الاول دے بہار والے مہینے اندر اس تحصیل دے جماعتی ساتھی پروگرام چلا رہے نے۔ دعا کرو اللہ کریم اپنی رحمت دے نال تمام ساتھیاں دیاں اے محنتاں محبتاں قبول فرما لے، اور مجلس اندر علماء کرام موجود نے۔ میں تے ادنا جے خادم استاد العلماء مولانا یحییٰ عباسی صاحب حافظہ اللہ تشریف فرمانے، حضرت مولانا عبدالرحمن مجاہد صاحب حافظہ اللہ تشریف فرمانے، اے جماعت دے جید علماء نے۔ میں تے ادنا جے مسلک دا ایک خادم، ایک کارکندی حیثیت ہے میری، اور اتنے علماء دے اندر میرا بیان تے نہیں سبق ہی ہو سکتا ہے، اور یہ سعادت سمجھیا ہویا علماء دی مجلس دے اندر کو تھوڑی دیر سبق سمجھ کے سنانا ہے۔ دعا کرو اللہ کریم اپنی رحمت دے نال میری تواڈی حاضری بھی قبول فرمائے، میرا تواڈا آنا بھی قبول فرمائے، اور اللہ کریم میں گنہگار نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے پروگرام نے نبی کریم دی ولادت پاک تو میلاد پاک تو پہلے، آپ دی آمد تو پہلے اللہ دی زمین مکے پاک اندر اور اللہ دی زمین تے ظلم و ستم عام ہو چکے نے، عیاشی فحاشی اور عیانی اس حد تک ہو چکی ہے کہ لوگ بیت اللہ دا ننگیاں طواف کرنا بھی عبادت سمجھتے سن۔ اس حد تک بے حیائی عام ہے، چوری عام ہے، زنا عام ہے، ڈکیٹیاں عام نے، تکڑے ماڑیاں دا مال کھا جاندے، غریب دی زندگی بیکار ہو چکی سی، اور اس معاشرے اندر نکیاں نکیاں گلاں تو پانی پیان تو جھگڑا پینا، بننے وٹ تو لڑائی پینی، پھر وہ خانداناں دے خاندانی مٹدے جانے، لڑدے جانے، قتل و غارت ہوندی جانی۔ اس حد تک اللہ دی اس زمین دے اندھیرا چھا چکیا سی، اس حد تک اللہ دی بغاوت عام ہو چکی سی کہ لوگ اپنیاں ستیلیاں ماواں نال برائی کرن نو گناہ نہیں سن سمجھدے، اے اپنیاں بھیناں نو بھیناں بنان لئی تیار نہیں سن، ماں دا کوئی مقام نہیں سی، عورت دی کوئی حیثیت نہیں سی۔ اس حد تک عورت دی تے بے قدری سی کہ ایک ایک عورت دے نال 10 بندے شادی کر لیندے سن، 10 مرد ایک بی بی دے بچہ جمنا نا تے جندے ورگی اس بچے دی شکل ہونی، اوندا ناواں لے دیتا جانا، تے جس عورت دا خامد فوت ہو جانا یا انہوں طلاق ہو جانی، انہیں پہلے خامد نے چھٹ دینا، اس بیوہ عورت نال کو دوجی وارا نکاح کرن نو تیار نہیں سی، شادی کرن نو تیار نہیں سی، اور انہاں عورتاں نے
اپنے گھراں تے خاص قسم دیاں جھنڈیاں نشانیاں لگا دینیاں کہ آؤ اس گھر اے ہن بے حیائی دا اڈا بن گیا ہے، کوئی روکن ٹوکن والا نہیں، آؤ جندہ دل کرے اپنی خواہش تے اپنی ضرورت پوری کر کے چلا جائے۔ اور اس زمین تے ظلم اس حد تک سی کہ لوگ اپنیاں بیٹیاں دل دے ٹکڑے اکھاں دا چین اپنیاں دھیاں نو اپنیاں بیٹیاں نو زندہ درگور کرن والے بن گئے، ایسے سنگ دل بن گئے، ایسے پتھر دل بن گئے، اپنیاں بیٹیاں نو اپنے ہتھاں نال مارن والے بن گئے، زندہ بیٹیاں نو گڑیاں وچ پون والے بن گئے۔ اللہ پاک نو اس زمین تے ترس آیا، اللہ نو اس زمین تے رحم آیا، اس اجڑی زمین نو اللہ نے آباد کرنا چاہیا تے اس ربیع الاول دے مہینے اندر اللہ پاک نے اپنا آخری پیغمبر محمد پیدا فرما دیتا۔ یار کہہ دیو صلی اللہ ہو، جنہیں کو بیٹھے ہو بیداری دا ثبوت دیو، نالے یہ تے گل ویسے بھی پھبدی نہیں کہ نبی پاک دے نام تے بھی اہل حدیثاں نو کہنا پے کہ پڑھو درود، اچھی درود پڑھو، ایک گل پھبدی نہیں۔ اور لوگ تے اپنے پیران دے نا تے جلیاں پاندے نے، اور جلیاں پاندیاں پگاں لے جاندیاں نے، چادراں لے جاندیاں نے، کپڑے لے جاندے نے، حالو بے حال ہو جاندے نے، اور نچ دے تے ٹپ دے پھر دے نے۔ تے تانوں اللہ پاک نے جڑا پیر عطا کیتا ہے، جڑا امام عطا کیتا ہے، اوندا ایک وارا نام لئیے تے اللہ تامی نیکیاں عطا کر دیندے نے۔ جی اس پیر دا نام سن کے درود پڑھیے، اللہ گناہ بھی معاف فرما دیندے نے، پریشانیاں بھی دور فرما دیندے نے۔ اس لئی جگہ دے پیر دا نام آئے تے محبت نال درود پاک پڑھنا ہے۔ اللہ ذوالجلال نے اس زمین تے جگہ دے پیر نو پیدا فرما دیتا، آپ دی آمد ہو گئی، اور میرے مصطفیٰ نے پھر آ کے ماں دا مقام دسیا، میرے مصطفیٰ نے آ کے بہن دی عزت دسی، میرے مصطفیٰ نے آ کے بیٹی دا مقام دسیا۔ اور میرے نبی نے محنتاں کیتیاں، جڑے چور سانے وہ صدقہ دین والے بن گئے، جڑے لٹیرے سانے وہ محافظ بن گئے، وہ چوکیدار تے پہرے دار بن گئے، اور جڑے شرک کرن والے وہ مواحد بن گئے، بدعتی سنت والے بن گئے، رب دے باغی اللہ دی توحید دے علمدار بن گئے تے دین دے دائی بن گئے۔ حالانکہ میرے پیغمبر دے آن تو پہلے بیٹیاں دے متعلق، اور آج میرا جی چاہتا ہے تیرے اس بھائی بھرو اندر اس مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دی سجائی ہوئی اس قیمتی مجلس دے اندر، سیرت النبی پروگرام دے اندر میں تھوڑی دیر بیٹی دے مقام، بیٹی دی عظمت، بیٹی دا شان بیان کراں۔ اور میرے مصطفیٰ دے آن تو پہلے حالت کی سی، بیٹیاں پیدا ہونیاں تے رنگ اڈ جانے، پریشانیاں، اور اینڈ جویں بچہ نہیں پیدا ہویا جویں کو فوتگی ہو گئی ہے۔ تے جے تو ناراض نہ ہوئے تے آج بھی تیرے معاشرے اندر حالت یہی ہے، ایک دو بیٹیاں ہو جاننا تے سارا گھر ہی پریشان نے، سورے بھی پریشان نے، پیکے بھی پریشان نے، کوئی بیٹی دا عقیقہ کرن نو تیار نہیں، بیٹی دی کو خوشی کرن نو تیار نہیں، اور بیٹیاں دے پیدائش تے کو دعوت کرن نو تیار نہیں۔ اور بلکہ ایک گل میں بارہا سنا چکے ہیں کہ لاہور دی او واقعہ میں نو نہیں بھولدا، اللہ پاک نے ایک بندے نو دو بیٹیاں دیتیاں، اے اپنی بیوی نو تیار کر کے آندا ہے چل اج میں تینوں دریائے راوی دی سیر کروانی ہے، اج تانوں دریا تے لے کے جانا ہے۔ بہانے نال لیا کے اپنی ایک بچی نو پکڑیا، دریا وچ سٹ دیتا، اور دوجی بچی ماں دے سینے نال لگی، دودھ پیندی، او کھو کے سٹنا چاہندا ہے، آخر او ماں سی، ماں ہتھے پہ گئی، اے اپنے خاوند دے گل پہ کے نے بچی بچائی۔ لوگاں نے ویکھیا، لوگ آ کے کہندے ظالما کون ہے تو اتنا بے حیا
کہ جوان عورت دے شرے عام گل پہ گئے اے بی بی کہندی اینو کچھ نہ کہو میرا خاوند ہے بی بی گل کی ہے اے اپنی ایک بچی دریا وچ سٹ چکیا ہے آ میری دودھ پیندی بھی دریا وچ سٹنا چاہندا ہے تے میں دے نال تاں لڑائی کر رہی ہوں اور طلاق ہو رہی تیرے معاشرے اندر گھر اجڑے نے بیٹیاں دی وجہ تو تیرے معاشرے اندر جس بی بی بچاری نو دو چار بیٹیاں ہو جان ہوندی پھر حیثیت بھی کوئی نہیں گھر اندر سساں کہن لگ پیندیاں نے پترا ویاہ ہور کر لے نے تھیاں ہی جمنیاں نے ادھر تھیاں ہی ہونیاں نے اور اے برائی اج بھی تیرے معاشرے اندر عروج تے حالانکہ مومناں دا شیوا بولو مومناں دا شیوا اے تے ریت اے طریقہ تے مشرکین دا سی اللہ ذوالجلال دا قرآن مکے والیاں دا مشرکاں کافراں بے ایماناں دا اے طریقہ بیان کر رہے نے فرمایا اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم اینا مکے والیاں نو جدو بیٹیاں دی خوشخبری سنائی جاندی اس تو پہلے کہ میں بیٹی دا مقام شروع کرام اس تو پہلے کہ میں دلائل جمع کر کے تیریاں چوڑیاں چپا دیاں کہ بیٹی دا مقام کیے بیٹی دی شان کیے اے ویخ گل تے مکے دے مشرکان دی ہو رہی ہے اور گل تے کافران دی ہو رہی ہے بیٹیاں تے مشرکان دیاں دا تذکرہ ہو رہا ہے مگر اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا اذا بشرا جدو انہوں بیٹیاں دی خوش خبری سنائی جاندی معلوم ہوندا ہے بیٹیاں پیدا ہون تے غم نہیں ہوندا بیٹیاں پیدا ہون تے دکھ والی گل نہیں عرشاں والا رب تے کہہ رہا ہے خوش خبریاں والی گل ہے اے تے خوش خبریاں نے جدو بیٹیاں پیدا ہون فرمایا جدو انہاں دے گھر بیٹیاں پیدا ہوندیاں انہاں دے چہریاں دے رنگ اٹھ جاندے انہاں دے چہرے سیاہ ہو جاندے تے چہرہ سیاہ کدوں ہوندا ہے جدو چہرے تے غم چھا جائے اور جدو بندے نو تکلیف ہوئے تے پریشانی ہوئے اودو چہرے دیاں رونقاں اٹھ جاندیاں نے اودو چہرے دے اثار بدل جاندے نے فرمایا جڑے مشرک نے جدو انہاں دے گھر بیٹیاں پیدا ہوندیاں انہاں دے چہریاں دے رنگ بدل جاندے اور انہاں دیاں خوشیاں ختم ہو جاندیاں اے اپنیاں بیٹیاں نو قتل دے منصوبے بنان دے اے اپنیاں بیٹیاں نو زندہ درگور کرن دے پروگرام بنان دے یہی وجہیں علامہ ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے اور جڑا بیٹی دی خوشی نہیں کردا بیٹی واراں حقیقہ نہیں کردا بیٹی واراں مبارک لیندا بھی نہیں تے دیندا بھی نہیں بیٹی واراں اندے چہرے تے خوشیاں نہیں آندیاں بیٹی واراں اندے چہرے تے رونقاں نہیں آندیاں اینو کوئی حق نہیں اے بیٹے دی خوشی کرے اینو کوئی حق نہیں اے بیٹے دا حقیقہ کرے اینو کوئی حق نہیں اے بیٹے دیاں دعوتاں کرے اے بیٹے دیاں مبارک باداں لوے تے بیٹے دیاں مبارک باداں دے وے کیونکہ جس رب نے بیٹا دیتا ہے بیٹی بھی تے اس اللہ پاک نے عطا کیتی ہے بیٹی بھی تے اسے مالک نے عطا کیتی ہے جڑے مالک نے تینوں پتر دیتا ہے جڑے مالک نے تینوں بیٹا عطا کیتا ہے اور اے بیٹیاں تو نک نہ وٹیا کر بیٹیاں پیدا ہون تے غم زدہ نہ ہویا کر امام یعقوب بن بختار بہت بڑے حدیث دے امام گزرے نے انہاں دی کنیت ابو یوسف رحمت اللہ علیہ اللہ پاک نے انہاں نو 5-7 بیٹیاں عطا فرمائیاں تے امام یعقوب آپ بیان کر دے نے میرے گھر جدوں وی بیٹی پیدا ہوندی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ
میرے گھری آ کے مینوں کہندے اصبر یا ابا یوسف، اے ابو یوسف صبر کری، ابو یوسف غم نہ کری، اللہ پاک نے تینوں 5 سخت تیاں دا باپ بنا دیتا ہے، غم نہ کری، پریشان نہ ہوویں۔ کیوں؟ فرمایا الانبیاء کانوا اباء بنات، اللہ پاک نے زیادہ نبیاں نو بیٹے نہیں دے دیتے، بلکہ زیادہ نبیاں نو اللہ پاک نے بیٹیاں دا باپ بنایا ہے۔ اور کسے نبی نو اللہ پاک نے 5 بیٹیاں عطا فرمائیاں، کسے نبی نو اللہ پاک نے 7 بیٹیاں عطا فرمائیاں، کسے نبی نو اللہ پاک نے 9 بیٹیاں عطا فرمائیاں، کسے پیغمبر نو اللہ پاک نے 11 بیٹیاں عطا فرمائیاں۔ تھوڑے پیغمبر نے جنہاں نو اللہ پاک نے پتر عطا کیتے نے، زیادہ نبی بیٹیاں دے باپ ہے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے بیٹے امام صالح رحمت اللہ علیہ نو بھی اللہ پاک نے 5 بیٹیاں عطا کیتیاں۔ اور وقت دے امام دی گل پیا تینوں سنانا، وقت دے رب دے ولی دی گل پیا سنانا۔ اللہ پاک نے 5 بیٹیاں دیتیاں۔ امام احمد آ کے اپنے بیٹے نے یہی گل کہندے نے، اور میرے پتر صبر کری، اللہ پاک نے زیادہ نبیاں نو بیٹیاں بیٹے نہیں دے دیتے، زیادہ نبیاں نو اللہ پاک نے بیٹیاں دا باپ بنایا ہے۔ اے پتران دی فوج دیتی حضرت یعقوب نو، نریاں تیاں دتیاں لوط محبوب نو، اے تیاں تے پتر دیتے حضرت ایوب نو، کیاں نو دیتا کچھ نائی۔ تے اندر تیاں والے او گل دھیان نال سن لو، اے نبی شعیب تے پت کوئی نہ، نبی دی گل ہے، کسے نمازی دی نہیں، کسے حاجی دی گل نہیں، میرے کسے خطیب دی گل نہیں، اور میرے کسے امام دی گل نہیں، کسے جناب کسے ولی دی گل نہیں، اللہ دے پیغمبر دی گل کر رہے ہیں، اور رب دا پیغمبر ہے۔ اے نبی شعیب تے پت کوئی نہ، پیاں تیاں بکریاں 4 دیاں، بھلا نہیں شعیب دا دل کردہ، اور چکھے لذتاں اس بہار دیاں، پر مشرکاں عقل دے انے آنے، اور شانہ سمجھیاں نہیں کردے گار دیاں۔ اے میرے اللہ دیاں مرضیاں نے، اللہ بیٹیاں دے وے، اللہ بیٹے دے وے، رب دی رضا تے راضی رہیا کر۔ میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد، محبت نال کہہ دیو صلی اللہ، گوڑے گوڑے چھڑ کے محبت دا اظہار فرماؤ، کو ماحول بن جائے۔ میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد، میرے والے تک کے نا دھیان میرے والے کر کے تھوڑی دیر میں تیری چولی وچ نبی پاک دیاں حدیثاں پاواں، او قرآن دی آیتاں پیش کراں تاکہ تیرا ایمان تازہ ہو جائے۔ اور بیٹی دا مقام کیے جے میں قرآن کولو پوچھاں، اللہ پاک دا قرآن کہندا ہے المال والبنون زینۃ الحیات الدنیا والباقیات الصالحات، او لوگو مال تے اولاد اے دنیا دی زینت اصل رہن والے تے باقیات الصالحات نے، نیک عمل نے۔ پر ایتھے امام عبید بن عمیر سب کو رحمت اللہ علیہ، امام عبید بن عمیر او امام نے جنہاں نے اماں جی عائشہ کو پڑھے ہے، او تابعی ہے،
وقت دا امام بھی ہے، جنہاں نے حضرت علی کولو حدیث پڑھی، جنہاں نے حضرت ابو ہریرہ کولو حدیث پڑھی، اور جنہاں نے پیغمبر دیاں بیویاں کولو حضرت عبداللہ بن عمر کولو جنہاں نے حدیث پڑھی۔ امام طاؤس غالباً رحمت اللہ علیہ فرمانے نے امام عبید بن عمیر او حدیث دے امام سن، او جید عالم دین سن، او وقت دے ایسے امام زہد سن، اے درس دیا کردے سن تے میرے نبی دا صحابی تابی دا درس سن کے حضرت عبداللہ بن عمر امام عبید بن عمیر دا درس سن کے رویا کردے سن، تابی دا درس سن کے صحابی رویا کردے سن۔ معلوم ہوندا ہے بڑے علماء نو اپنے تو چھوٹیاں دا بھی بیان سننا چاہیے اور دین سمجھ کے سننا چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ امام عبید بن عمیر رحمت اللہ علیہ فرماندے نے لوگو باقیات الصالحات مراد نیک بیٹیاں جے، فرماندے نے باقیات الصالحات مراد نیک بیٹیاں نے، نیک بیٹیاں کل قیامت نو تیرے کم آن گیاں، ایک کیویں کم آن گیاں آگے چل میں دلائل پیش کراں، پر قرآن دا ایک اور مقام سن لو۔ عرشاں والا رب رحمان فرما رہے ہیں بیٹیاں دا مقام قرآن وچوں فرمایا للہ ملک السماوات والارض، اور دنیا جہان والے ہو زمین و آسمان تے بادشاہیاں نے تے اللہ کلے دیاں نے۔ زمین و آسمان دا خالق کون ہے؟ مالک کون ہے؟ اللہ دے بندے ہو اللہ دے نا تے گونج پا دیو، اس زمینہ دا مالک کون ہے؟ آسمانہ دا مالک کون ہے؟ اور مینو تو آنو پیدا کن والا کون ہے؟ مینو تو آنو کھوان والا کون ہے؟ واہ میرے مولا، واہ میرے اللہ، او واہ میرے مولا، واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے تے کلا، او واہ میرے مولا، واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے تے کلا، او مخلوق تیری تیرے تے راضی، کیوں جی رب تے راضی ہے کہ نہیں؟ او مخلوق تیری تیرے تے راضی، ہر روز کھاوے پئی روزی تازی، پتھراں وچ کھاوے پتھر وچ کھاوے کیڑا ہرا تلا، واہ میرے مولا، واہ میرے اللہ۔ او مٹی دے وچوں انگوری اگاوے، او مٹی دے وچوں انگوری اگاوے، تھوڑے دانے آندے او لکھاں بناوے، سجن دشمن کھاوے تے نہ مکے غلہ، واہ میرے مولا، واہ میرے اللہ۔ ہواواں وچ اڑ دے لکھاں پرندے، شیر چیتے بلے تے لکھاں درندے، اور شیر چیتے بلے تے لکھاں درندے، اور رج رج کے کھاون، اور رج رج کے کھاون تے کر کر تسلا، واہ میرے مولا، واہ میرے اللہ۔ فرمایا للہ ملک السماوات والارض، اور دنیا جہان والے ہو اے زمین و آسمان تے حکومتاں چل دیاں نے تے اللہ کلے دیاں چل دیاں نے۔
اس زمیناں دا مالک کون ہے آسماناں دا مالک کون ہے او وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اوندے کولو منگ دی او کلا جے رکھا اس سارے جگ دا اے سارا ہی کمال میرے کلے رب دا نے اپنی قدرت نال نقشے کٹے جے ہے کوئی ٹانی پھل کھٹے مٹھے دے حالا سارے نو پانی ایک وار لگدا اے سارا ہی کمال میرے کلے رب دا للہ ملک السماوات والارض اور دنیا جہان والے ہو زمین و آسمان اندر بادشاہیاں اللہ ذوالجلال دیاں لے فرمایا میں جیا مالکاں میں جیا خالقاں یخلق ما یشاء تے جو میں چاہوں پیدا ہوندا ہے جو میں نہ چاہاں پیدا نہیں ہو سکدا میں نہ چاہاں تے تیاں نہیں پیدا ہو سکدیاں میں نہ چاہاں تے پتر پیدا نہیں ہو سکدے میں نہ چاہاں تے کوئی شے بڑھ نہیں سکدی پیدا نہیں ہو سکدی عرشاں والے یہ تمہید کیوں پیا بننا ہے اپنی ربوبیت دے دلائل کیوں پیا دینا ہے اللہ پاک فرماندے نے قرآن پڑھو تاکہ پتہ لگ جائے فرمایا یاہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما فرمایا میں چاہاں تے بیٹیاں پیدا کرام اور میں چاہاں تے بیٹے پیدا کرام میں چاہاں تے تیاں پتر لا کے دے دیاں تے میں چاہاں تے حکیم بنا دیاں میں چاہاں تے بے اولادہ بنا دیاں نہ تیاں دیواں نہ پتر دیواں اور تیاں دیوے تے کنیاں مرضیاں نے پتر دیوے تے کنیاں مرضیاں نے تیاں پتر رلا کے دیوے تے کنیاں مرضیاں نے اور نہ دیوے تے کنیاں مرضیاں نے اور تیاں دیوے پت دیوے اور صدی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھ دام اور ہنجوان دے بامے لکھ موتی رولنے یہ سارے اختیار میرے اللہ کول نے اللہ پاک نے پہلے بیٹیاں دا ذکر کر کے بیٹیاں دا مقام بیان کیتا ہے قرآن بیٹی دی عظمت بیان کر رہے آئی او اللہ دے پہلے بیٹی ہے تیرے پہلے بیٹا ہے اور بیٹیاں لڑ پیار کریا کر میرے اور تواڈے پیر و مرشد دا فرمان سن لو جگاں دے پیر نے فرمایا ہے رب دے حبیب نے فرمایا ہے آپ فرمانے لا تکرہوا البنات اور بیٹیاں والے ہو سن لو میری بہن تم بھی دھیان نال سنے میری ماں تم بھی دھیان نال سنے اور جنہ جواناں کول بیٹیاں نے جنہ بزرگاں کول بیٹیاں نے میرے پیغمبر دے موتیاں تے ہیریاں نالوں قیمتی فرمان ہے اپنیاں چولیاں وچ پا کے لے جاؤ جگاں دے پیر فرماندے نے لا تکرہوا البنات اور لوگوں انہاں بیٹیاں تو نفرت نہ کریا کرو انہاں بیٹیاں تو نک نہ وٹیا کرو انہاں بیٹیاں تو منہ نہ وٹیا کرو بیٹیاں پیدا ہون تواڈے چہرے تے سیاہیاں نہیں آنیاں چاہیدیاں بیٹیاں پیدا ہون تواڈے چہرے دا رنگ نہیں اڑنا چاہیدا انہاں بیٹیاں نال پیار کریا کرو انہاں بیٹیاں تو نک نہ وٹیا کرو سونیا محبوبہ وجہ کی ہے
فرمایا فَإِنَّهُنَّ الْمُؤْنِسَاتُ اے جڑیاں بیٹیاں نے اے تے ماں پیو نال پیار کرن والیاں نے اے تے ماں پیو نال محبت کرن والیاں نے اے تے ماں پیو نال محبتاں کرن والیاں اے ماں پیو نال پیاراں دیاں پینگاں پان والیاں اور اللہ دی قسم ہے تو مننے نہ مننے تیریاں مرضیاں پر میں تیرے معاشرے وچ ویکھیا اے اے نہ پیار پوچھو دے کول جن کول بیٹیاں بھی نے تے بیٹے بھی نے اس بابے نو پوچھے اے اس جوان نو پوچھے اللہ دی قسم ہے تیرے نال اینا پیار تیرے بیٹے نہیں کر دے جنہ پیار تیرے نال بیٹیاں کر دیاں نے جنہ اللہ پاک نے تیرا پیار بیٹیاں دے دل وچ رکھے آئے تیرے پتران دے دل وچ نہیں رکھے آئے یہی وجہ مولانا عبدالرحمان مجاہد صاحب ہے اور کنے میں جو ایسے جنازے اٹھ دے وے کنے بزرگان دے بڑیاں ماواں دے پانچ پتر لے اور جوان تے کڑیل پتر تے کاروباری پتر لے پر ماں دا جنازہ اٹھ رہے ہیں تے بیٹی دے گھروں اٹھ رہے ہیں باپ دا جنازہ اٹھ رہے ہیں تے بیٹی دے گھروں اٹھ رہے ہیں پھر تینوں مننا پینا ہے میرے پیغمبر دا فرمان ہے اے بیٹیاں ماں پیو نال پیار کرن والیاں اے بیٹیاں ماں پیو نال محبتاں کرن والیاں پھر تو کیوں نہیں پیار کرنا ہے اور تو کیوں نہیں ہے نا بیٹیاں نو سینے نہ لگانا ہے پھر تو کیوں نفرت کرنا ہے سن لو بیٹی دا مقام کیے عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ روایت راوی نے صحیح بخاری اندر روایت موجود ہے ابن ماجہ دے اندر روایت موجود ہے مسند احمد دے اندر روایت موجود ہے میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آپ فرماتے ہیں من کان لہو ثلاث بنات اور لوگو اللہ پاک جنہوں 3 بیٹیاں دے وے صحابی کھڑا ہو کے کہندا ہے وسنتان سونے آجے 2 بیٹیاں ہونے فرمایا نام وسنتان پاویں 2 بیٹیاں ہونے ایک کھڑا ہو کے کہندا ہے او واحدہ سونے پاویں 1 بیٹی ہوئے فرمایا نام چاہے 1 بیٹی ہے یا 2 بیٹیاں لے یا 3 بیٹیاں لے یا اس تو زیادہ بیٹیاں لے فرمایا اللہ پاک جنہوں بیٹیاں دے وے فصبر علی الناو اینا بیٹیاں تے صبر کرے اللہ دی رضا تے راضی رہے نک نہ وٹے ہندی آنکھاں نہ ڈلن ہندے چہرے دا رنگ نہ اٹھ جاوے ہندے گھر وچ صفے ماتم نہ بچھ جائے بلکہ اللہ دی رضا تے راضی ہو جائے اللہ دی رضا تے خوش ہو جائے پھر کی کرے اطعمہن وسقاہن وکساہن اینا بیٹیاں نو چنگا کھوائے میں انج ترجمہ کر دیاں جویں پترا نو کھوان دے ہوئے تیاں نو ہی کھوائے اینا بیٹیاں نو پہنائے اینا بیٹیاں نو پلائے کھواوے بھی پیاوے بھی پہناوے بھی تے نتیجہ کی نکلے گا جدو بیٹیاں نال پترا وانگو پیار کرے گا جویں پتران دے کپڑیاں دا فکرے پتران دے کھانیاں دا فکرے پتران دے شربت دا فکرے ایویں بیٹیاں دا بھی فکر کر ایویں بیٹیاں نال بھی محبت کر نتیجہ کی نکلے حدیث دے اگلے الفاظ سن تیرا ایمان تازہ ہو جائے تیرے چہرے تے رونقاں آ جان تیرے دل دی بنجر زمین نو آویخ حدیث دا پانی لگے تیری اجڑی زمین دل دی ویکھ کیویں آباد کیتی جگاں دے پیر نے رب دے حبیب نے آپ فرماندے نے کن لو حجاب یوم القیامہ دوسری روایت دے الفاظ نے کن لو ستر من النار جدو اللہ دے دربار میں جائیں گا
اے بیٹیاں تیرے لئی اللہ دے عذاباں دے درمیان وچ پردہ بن جان گیاں ادھر قیامت دے عذاب نے ادھر تو کھڑا ہے اللہ تیرے نہ بیٹیاں دی وجہ تو اور قیامت دی گرمی تو تینوں محفوظ فرما لین گے قیامت دی ذلت تو تینوں محفوظ فرما لین گے اللہ پاک تیرے تے رحمتاں فرما دین گے اور دوسری حدیث دے الفاظ نے اللہ انہاں بیٹیاں دی وجہ تو تیرے اور جہنم دے درمیان دے اندر اللہ پردے کر دین گے یعنی انہاں بیٹیاں دی وجہ تو اللہ تینوں جہنم دی آگ تو محفوظ فرما لین گے پہلا انعام ہے قیامت دے عذاب تو بچنائی اور دوسرا انعام ہے اللہ تینوں جہنم تو آزاد کر دین گے جہنم تو تینوں بچا لین گے اور تیسرا انعام مسلم دی حدیث ہے جگاں دے پیر نے فرمایا من کانا لو من کن لو سلاس بنات اللہ جنوں تین بیٹیاں دے وے یو وی ہننا ویرحم ہننا ویکفل ہننا وجابت لو الجنہ فرمایا اللہ جنوں تین بیٹیاں دے وے وہ اینا بیٹیاں دی کفالت کرے اینا بیٹیاں تے رحم کرے اینا بیٹیاں نو جگہ دے وے اینا بیٹیاں نو مقام دے وے اینا بیٹیاں دی تعلیم و تربیت دا فکر کرے جویں پتران دا فکر ہے ایویں تیاں دا بھی فکر کرے جگاں دے پیر فرماندے نے واجبات لاؤ الجنہ اللہ ایسے ماں پیاں نو بیٹیاں دی وجہ تو اللہ پاک انہاں لئی جنت نو واجب فرما دین گے اللہ بیٹیاں دی وجہ تو جنت واجب فرما دین گے اور بیٹیاں دی وجہ تو تینوں کی مقام ملنا ہے سن لے حدیثاں میرے پیغمبر دیاں اپنا امام تازہ کر لے میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر تے رب دے حبیب نے فرمایا ہے اللہ پاک جنوں دو بیٹیاں دے وے او بیٹیاں جوان ہو جان انہاں بیٹیاں دیاں جوانیاں تک انہاں دی تعلیم و تربیت دا فکر کرے حتی تبلغا حتی کہ بیٹیاں جوان ہو جان اپنے ماپیاں دے گھر اندر پھر نیک نوجوان لب کے اپنیاں بیٹیاں دا نکاح کرنا تیرا کم ہے انہاں بیٹیاں نو پڑھانا انہاں نو پردہ سکھانا انہاں نو حیا سکھانا تیرا کم ہے انہاں دیاں شادیاں کرنا تیرا کم ہے جگاں دے پیر فرماندے نے جا یوم القیامت انا وہوا انج میرے پیغمبر نے اپنے ہاتھ نو بلند کیتا ہے ادھر میرے بلے ویکھیا جے انج ہاتھ بلند کیتا ہے جگاں دے پیر نے تے میرے پیغمبر فرماندے نے لوگو جویں ہاتھ دیاں دو انگلیاں کٹھیاں نے کل قیامت والے دن بیٹیاں دے باپ میں محمد دے نال میں کٹھے ہون گے اور بیٹیاں دی وجہ تو تینوں نبی پاک دا ساتھ ملے گا جے تینوں انہاں تیاں دی وجہ تو جگاں دے پیر دا گوانڈ مل جائے نبی پاک دا ساتھ مل جائے اور تینوں چاہیے دا کیے اور تو لینا کی چاہنا ہے اور بیٹی دا مقام کیے میں نو مسلم پاک دی حدیث یاد آئی اماں جی عائشہ دے دروازے تے ایک بی بی آ گئی بیوہ عورت غریب عورت اندے نال یتیم بچیاں نے انہیں آ کے اماں عائشہ دا کنڈا کھڑکا دیتا تے ماں جی دروازہ کھولیا کونے اے بی بی کہندی ہے نی امی عائشہ جی میں غریب عورتاں میں مسکین عورتاں میرے نال میریاں یتیم بچیاں نے اینا بچیاں نو بھوک لگی ہے کھانوں کو چیز ہے تے سانو دے دیو اسی اینا بچیاں نو میں کو چیز کھلا دیاں اور رب دیاں کرنیاں ویک اللہ دیاں مرضیاں ویک اما عائشہ فرماندیاں نے میں پورا اپنا گھر چھان ماریا کرو کھانوں چیز کوئی نہیں ملی کرو کھانوں روٹی نہیں ملی کو کھانے نہیں ملے میرے گھر وچ 3 کھجور
کھجوراں او 3 کھجوراں چک کے میں اس بی بی نو دے دتیاں او ویرا میں نبی پاک دے گھر دی گل پیا کرنا ایتھے اج دے بڑے بڑے آجی نمازی تے مولوی بڑے بڑے دین دے دائی تے دین دے ٹھیکیدار آندنے دانا لائیے تے گل بندی نہیں اے جناب کام کرنا کریے تے گل بندی نہیں تے جڑے پیغمبر دا کلمہ تو پڑھے آئے اور میرے پیغمبر دی حالت وے اما عائشہ دا گارے میرے پیغمبر دا گارے میرے پیغمبر دے گھر وچوں کھان نو چیز ملی کوئی نہیں اور صحیح بخاری دے اندروں جتے رفع دین دی حدیثاں سننا ہے اور جتے سینے تے ہاتھ بنن دے دلائل لبنا ہے پیراں نال پیر ملان دے تے فاتحہ پڑھن دے دلائل علماء کولوں سننا ہے اینا گلاں نوں یاد کریا کر صحیح بخاری شریف وچ لکھیا ہے میرے پیغمبر دے گھر دی حالت وے جگاں دے پیر دے گھر مہینہ مہینہ چولہے جگ نہیں سی بڑھیا کردی مہینہ مہینہ امی عائشہ فرما دیا لے اور ساڑا گزارا ہندے پانی تے گزارا ہے یا کھجوراں تے گزارا ہے اور چند کھجوراں کھا کے پانی پی کے اسی اپنے زندگی دے ڈنگ پورے کریا کر دے ادھر غربتاں نے ادھر آلے جگاں دے پیر دے گھر تے بخاری شریف دی دوسری حدیث ہے جگاں دے پیر رب دے ابھی پھر بھی دعا کریا کر دے اللہ مینو اینا کو دیوی اللہ مینو تے میری آل نو اینا کو رزق دیوی کہ جن نال زندہ رہ سکیے بہتے مال دیاں لوڑیں کوئی نہیں اور نبی کریم دعا کریا کر دے اللہ احینی مسکین اللہ میں محمد نو زندہ رکھی تے مسکین بنا کے غریباں وچ زندہ رکھی اور میرے پیغمبر نو دنیا نال پیار ہی کوئی نہیں تیریاں ساریاں محبتاں دنیا نال نے تیریاں ساریاں سوچاں دنیا نال نے حتیٰ کہ تو تے وظیفے بھی کر لے تے دنیا لئی بڑے بڑے حاجی نمازی آ کے جدو وظیفہ پوچھتے ہیں دنیا لئی ہٹی لئی دکان لئی تجارت لئی کاروبار لئی وظیفے آج تک کوئی ایسی مثال نہیں ملتی کو بندہ آیا ہوئے حضرت وظیفہ دسو میری قبر بہتر ہو جائے وظیفہ دسو میں جہنم تو بچ جاؤں وظیفہ دسو میں قیامت تو بچ جاؤں وظیفہ دسو میں نبی دے حوض تو پانی مل جائے وظیفہ دسو میں اللہ دے عرش دا سایہ مل جائے آج تک یہ جی کوئی مثال نہیں ملتی بڑے بڑے داڑیاں والے تہجد گزار بھی آ کے اور تہجد دے ویلے وظیفے کر رہے ہیں تے دنیا نہیں کر رہے ہیں تینوں تے تہجد ویلے بھی دنیا دی فکر ہے نا تے میرے پیغمبر دے گھر دی حالت کیے مہینہ مہینہ جگاں دے پیر دے چولہے میں اگ نہیں سی بڑھیا کرتی تے جڑا مسلمان آکھے اے تندے نہ کریے دنیا داری نہیں چل دی گل نہیں بندی دسوں دیاں نمازاں دا کی بنے گا اندیاں حجاں دا کی بنے گا ایسے عالم دے علم دا کی بنے گا ایسے قاری دے قرآن دا کی بنے گا اور ایسے نیک دی نیکیاں دا کی بنے گا اور اہل حدیثہ دا تیرے عقیدے دا کی بنے گا دعا کر اللہ کریم رزق حلال کھان دی توفیق عطا فرمائے اللہ حرام دی لعنت تو محفوظ فرمائے اے اللہ دی قسمیں جے رزق حرام دا ہویا نمازاں بیکار جے حجاں بیکار جے تلاوتاں بیکار جے اور جناب تیرے کدے عقیدہ ہی تیرا دا دینا لگ جائے جے تو حرام کماندہ رہ گئے ہوتا وقت دے بہت بڑے جید عالم دین مولانا عبداللہ ناصر رحمانی رحمت اللہ علیہ میں انہوں نے ایک بیان سن رہا سی انہوں نے اس حد تکر رزق حلال حرام تے دلائل جمع کیتے کہ رزق حرام کھان والا آخر مشرک ہو کے مر جائے گا تینوں پتہ ہی نہیں کہ رزق حرام نے نقصان کینے بات دور نہ نکل جائے اماں جی عائشہ فرماندیاں نے میرے گھر 3 کھجوراں میں چک کے اس بی بی نو دے دیتیاں اس بی بی نے ایک ایک کھجور اپنیاں بیٹیاں نو پکڑا دیتی
دیتی انہاں بچیاں نے کھجور منہ وچ پا لئی جڑی تیجی کھجور ہے اے ماں اپنے منہ وچ پانا چاہندی ہے تے بچیاں اپنی کھجور جلدی نال منہ وچ پا کے اندے امی آ کھجور بھی سانوں دے دے ماں نے اپنے منہ دا لقمہ کڈ کے اپنے منہ وچوں کھجور کڈ کے اونے دو ٹکڑے کر کے اونے دو پیس بنا کے ادھی ادھی کھجور بیٹیاں نو دے دیتی اے بی بی چلی گئی اما جی عائشہ پورا نقشہ ویکھ رہیاں نے پوری گل ویکھ رہیاں نے ادھر بی بی چلے گئی جگاں دے پیر تشریف لے کے آئے اما جی نے ساری گل سنا دیتی امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے ساری گل سنا دیتی سونے محبوبہ انج کر کے میں 3 کھجوراں دیتیاں اس بی بی نے ایک کھجور تیاں نو دے دیتی تے جڑے اپنے منہ وچ پائی او وی لقمہ کڈ کے بیٹیاں دے منہ وچ پا دیتا ہے تے میرے پیغمبر کی فرماندے لے عائشہ پیاری سن لے ان اللہ قد اوجب لها بالجنہ او کبھیہا من النار نی ایسا پیاری ہے اللہ پاک نے بیٹیاں نال اس محبت دی وجہ تو اس بی بی تے جہنم دی اگ حرام کر دیتی ہے اللہ پاک نے جنت نو اندے تے واجب فرما دیتا ہے اللہ پاک نے اندے تے جنت نو واجب فرما دیتا ہے اور دوسری حدیث دے الفاظ نے آپ فرماندے نے عائشہ پیاری ہے انہیں بیٹیاں تے رحم کیتا ہے عرشاں والے نے اندے تے رحم کر کے اندے سارے گناہ معاف فرما دیتے لے اللہ نے انہوں جنت الاٹ کر دیتا ہے اور ویرا بیٹیاں نال پیار کریا کر انہاں بیٹیاں نال محبت کریا کر اصل گل ہو رہے مومن بندہ ایک مسلمان آدمی آخرت دے ایمان رکھن والا رب رسول دے ایمان رکھن والا او ڈرد ہے تیاں دی وجہ تو نہیں تیاں دے نصیبیاں تو ڈر لگتا ہے تیاں دی جدو بندہ کسے دی دکھی تی نو ویکھدا ہے او تو اپنے کلیجے نو ہاتھ پہ ڈالدا ہے ربا میری تی وی جوان ہے اور لوگوں تیاں دے دکھاں دی وجہ تو تیاں دے نصیبیاں دی وجہ تو مومن پریشان ہوندا ہے تیاں دی وجہ تو پریشان نہیں ہوندا تے جے تیاں دی وجہ تو تینوں پریشانی آندی ہے پھر بھی صبر کر اللہ اوندا بھی تینوں اجر دینا ہے تے جامع ترمذی دی حدیث ہے جگاں دے پیر نے فرمایا لوگوں جنوں دکھ آن نا آ گلتی آنا سنیا جے جنوں دکھ آن او میں محمد دے دکھانو یاد کر لیا کرے آجے اللہ توڑے دکھانو ہوڑیاں فرما دیا کرنگے اللہ توڑے دکھانو نرم فرما دینگے اور جدوے خیال آئے یہ دکھ تے آمنہ دے لال نمی آیا کیا تسلی ہندی ہے کہ نہیں کیوں جی یہ پریشانی دور ہندی کہ نہیں تے بیٹیاں اللہ پاک نے میرے پیغمبر نو 4 عطا فرمائیاں آخری گلہ نے تیان نال سن لو 4 بیٹیاں اللہ پاک نے میرے پیغمبر نو عطا فرمائیاں 3 بیٹے اللہ پاک نے عطا فرمائے بیٹے تے میرے نبی دے بچپنے وچی فوت ہو گئے بیٹیاں میرے نبی دیاں جوان ہویاں بیٹیاں میرے پیغمبر دیاں میرے پیغمبر نے ویائیاں بھی میرے پیغمبر نے انہوں اپنے اپنے کراں وچ بھی ٹورے آئے جے کسے دیاں بیٹیاں نو طلاق آئی ہے میرے پیغمبر دی بیٹی رقیہ ام کلثوم نو یاد کر لوے تے جے کسے دی بیٹی نو کو ہور دکھ یاد آئے تے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب نو یاد کر لیا کر میرے پیغمبر دی سب تو بڑی بیٹی سب تو لاڈلی بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ حضرت زینب جوان ہویاں میرے پیغمبر نے فرمایا اے خدیجہ پیاری ہے زینب جوان ہے اندی شادی دا سوچیے اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پانجے دے نال ابو العاص دے نال جڑا اما جی زینب دا رشتے دے اندر مسیر لگدا ہے خالہ زاد رشتے دار لگدا ہے خالہ دا بیٹا
بیٹا ہے، یہ ابو العاص حضرت حالہ دا بیٹا ہے، یہ حالہ حضرت ختیجہ دی چھوٹی بہن ہے۔ ابو العاص نال شادی ہو گئی، ادھر جگہ دے پیر نے ہجرت کی تھی۔ میرے پیغمبر ہجرت فرما کے مکہ پاک تو مدینہ طیبہ دے اندر تشریف لے آئے۔ مدینہ پاک اندر آئے نو میرے پیغمبر نو 2 سال بیت گئے نے، 2 سال بیتے لے۔ ادھر ابو جہل نے 1000 دا لشکر لے کے مدینہ پاک تے چڑھائیاں کر دیتیاں، میدان بدر سجا دیتا۔ ایک گل بڑی مختصر کر رہے ہیں، میں اصل اس مقام تے گل لے جانا چاہنا تھا کہ میں جڑے عنوان شروع کیتا گل سمجھ آ جائے۔ انہیں 1000 دا لشکر لے کے میدان بدر اندر پہنچے، انہیں چڑھائیاں کر دیتیاں مدینہ پاک دے۔ جگاں دے پیر نے اپنے 313 یار نال لے، انہاں 313 دے اندر بچے بھی شامل نے، انہاں 313 دے اندر بڑھے بابے تے جوان بھی شامل نے۔ تے ادھر کیے ادھر 1000 دے اندر 313 تے جناب سپاہ سالار بن کے آئے نے، 313 تے کمانڈر بن کے آئے نے۔ ادھر میرے نبی دی ٹوٹل فوج 313 ہے، کسے کول تیر تے کمان کوئی نہیں، تلوار تے ڈال کوئی نہیں، کسے دے گل زرہ کوئی نہیں، کسے کول سواری کوئی نہیں۔ تے میرے محبوب پیغمبر نے میدان بدر دے اندر آ کے بڑا لمحہ سجدہ کیتا، اور سجدے وچ جگاں دے پیر نے رو رو کے اللہ پاک اگے دعاواں کیتیاں۔ میرے پیغمبر دی دعا نو اللہ پاک نے رنگ لگا دیتا۔ دن چڑھیا تے لڑائیاں ہوئیاں، وہ 1000 دا لشکر اگے لگ کے نس گیا۔ جدو انہاں نال لڑائیاں ہوئیاں، انہاں 313 نے 70 کافر مار دیتے، 70 قیدی بنا کے لے آ کے مدینہ پاک وچ بن دیتے۔ اور گل میرے والے توجہ کر کے سنیا جے، دھیان نال سنیا جے، انہاں قیدیاں دے اندر میرے پیغمبر دا چاچا عباس بھی آئے، ان قیدیاں دے اندر حالے مسلمان نہیں سنوئے، ان قیدیاں دے اندر حضرت عقیل بھی آئے نے، حضرت علی دے بھائی، ان قیدیاں دے اندر میرے نبی دا دماد بھی کافراں والوں آیا ہے، مشرکاں والوں آیا ہے۔ یہ تے اللہ پاک دیاں مرضیاں نے، یہ تے رب دی وانڈے۔ میرے نبی دا مصعب بن عمیر میرے پیغمبر دا یار بن کے لڑدا پیا ہے، حرمت رسول دی خاطر، ختم نبوت دی خاطر، امام الانبیاء دی خاطر لڑائیاں پیا کردا ہے۔ میرے پیغمبر دا محافظ بن کے لڑائیاں پیا کردا ہے۔ ادھر مصعب دا بھائی زید بن عمیر میرے پیغمبر دا دشمن بن کے آیا ہے، میرے پیغمبر دا مخالف بن کے آیا ہے۔ اے اللہ دیاں مرضیاں، ایک برا سجن بن کے آیا ہے، ایک برا دشمن بن کے آیا ہے۔ ہدایت اللہ پاک دے اختیار وچ سید الفت رحمت اللہ علیہ بڑی گل سمجھا گئے، آندھنے 2 برانے ماں پیو جائے، اے مشرک اکم واحد عام، ایک مندا کئی خداوانو، ایک آکھے اللہ واحد عام، ایک بزدل تے کمزور بڑا، ایک غازی آتے مجاہد عام، ایک رند پونے وچ کتھائے، ایک زہد پونے وچ زاہد عام، ایک بدتا ہوتے مردے نے، ایک سنتا ہوتے کٹے نے، ہے ایکو والے انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اے اللہ دیاں مرضیاں نے، اے دشمن بن کے آیا زید، مصعب میرے پیغمبر دا یار بن کے لڑدا پیا۔ انہاں قیدیاں دے اندر میرے نبی دا جوائی ابو العاص بھی ہے، آپ دا چاچا عباس بھی ہے، پترے عقیل بھی ہے۔ آپ نے صحابہ نو جمع کر کے فرمایا انہاں قیدیاں نال کی کرنا ہے؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی انہوں نے مشورہ دیتا، محبوبین کل فدیہ لے کے پیسے لے کے انہوں نے آزاد کر دیو، انہوں نے رہا کر دیو۔
حضرت عمر نے تے کیا سی سونے تلوارا پکڑ لو میرے مینوں دے دیو علی دی علی نو دے دیو ابو بکر دے ابو بکر نو دے دیو اسی اپنے اپنے دیاں توڑاں لا دیے تاکہ انہاں دا ایتھے ہی پہیا جام کر دیے ساری زندگی سر نہ چک سکن بہار کیف میرے پیغمبر نے حضرت ابو بکر دی من لئی مکے والے والے پیغام بھیجے آؤ فدیہ دیو تے اپنے قیدی لے جاؤ اماں جی زینب نو اطلاع ملیاں ابا جی فدیہ لے کے قیدیاں نو رہا کر رہے نے سیدہ زینب نے ایک موتیاں دا ہار بھیجیا کچھ پیسے بھیجے جاؤ میرے ابا جی نو دیو ابا جی نو کو میرے خامند نو رہا کر دے وے میرے خامند نو آزاد کر دے وے میرے پاک نبی دے کولے لے آن والا ہار لے کے آئے کچھ پیسے لے کے آئے نبی کریم نو لے آ کے لے پیش کر دیتے لے میرے پیغمبر نے ہار ویکھے ہار اماں جی زینب نے بھیجے اے ہارو سی جڑا سیدہ خدیجہ الکبریٰ نے سیدہ زینب دے نکاح دے موقع تے گل وچ پایا سی خوشی دے موقع تے بیٹی نو تحفہ دیتا سی اے او ہار میرے پیغمبر نے ہار ویکھیا جگاں دے پیر نو اپنی وفادار بیوی سیدہ خدیجہ یاد آ گئیاں ادھروں اس ہار نے میرے پیغمبر نو زینب بیٹی یاد کروا دیتی ہار ویکھدیاں لائی میرے پیغمبر دیاں اکھاں ڈھل پیاں جگاں دے پیر زارو قطار رون لگ پے آپ روئی جا رہے لے نالے ہار ویکھی جا رہے نے صحابہ میرے نبی دے آلے دوالے جماؤ کے عرض کر دے لے سونیا آج رون دا دن تے نہیں ہے آج تے فدیہ لین دا دن نے آج تے خوشی دا دن نے تے رو کیوں رہ جے کیڑیاں پریشانیاں تو انو آگیاں کو آرہا کیڑی گل نے سونیا پیغمبرہ تو انو روا دیتے ہیں میرے پیغمبر فرمان دے لے او لوگو او میرے یارو اے جڑا ہارے انہیں مینوں میری وفادار بیوی خدیجہ یاد کروا دیتی جنہیں ہر موقع تے میرا ساتھ دیتا ہے جدو لوگاں نے میرا انکار کیتا ہے خدیجہ نے او دو میرا ساتھ دیتا ہے خدیجہ نے میرے تے مال خرچ کیتا ہے خدیجہ نے میری وجہ تو بڑیاں تکلیفاں بھی برداشت کیتیاں نے اور اس ہار نے مینوں میری بیٹی زینب یاد کروا دیتی ہے تیاں والے ہو جان دے ہونا جنہ دیاں تیاں پردیس وچ ہونے اور کئی مہینے ماں پیاں نو مل نہ سکنے ہونا ماں پیاں دے دل تے کیا بیت دیاں لے اس بڑے بابے دے دل تے کیا گزر دیئے اس بڑی ماں دے سینے تے کیا گزر دیاں لے آج میرے پیغمبر نو زینب دیاں یاداں نے روا دیتا ہے اور تھوڑے دن تے نہیں سن گزر گئے 2 سال گزر گئے سن جگاں دے پیر نے اپنے بیٹی دا مکھڑا نہیں سی تکیا اپنی بیٹی دا چہرہ نہیں سی ویکھیا آقا روندیاں فرمان دے لے اے میرے صحابہ اے پیسے تسی رکھ لو جے اجازت دیو تے ہار میں واپس کر دیاں حق تے تواڈا ہے فدیہ جو آیا ہے جے اجازت دیو تے واپس کر دیاں سونیا جویں تسی راضی اوویں اسی بھی راضی ہاں میرے پیغمبر فرمان لے اوے ابو لاس اے ہار لے لے تے جا مکے ٹر جاؤ تے جاندیاں ہار میری بیٹی نو دے کے ایتھے میرے نال وعدہ کر کے جا کہ زینب نو مدینے بھیج دیوی زینب نو میرے والے ٹور دیوی میں اپنی بیٹی زینب تو بڑا اداس ہویا پیا میرا زینب نو ملن نو بڑا جی کردا ہے میرا زینب نو ویکھن نو بڑا جی کردا ہے تے جدوں حضرت زینب نو اپنے بابے دا پیغام ملیا ہوئے گا میرے پاک پیغمبر دی بیٹی دے دل تے کیا بیت دیاں ہون گیاں حضرت زینب فوراً تیار ہو گئیاں حضرت زینب تیار ہو کے مدینے والے جا رہی ہیں ابو لاس دا چھوٹا بھائی لے کے جا رہے تے رستے وچ حبار بن اسود دیاں نظراں پیاں ہلے مسلمان نہیں ہویا ایک بندہ اندے نال ہو رہے انہیں ویکھیا جگاں دے پیر دی بیٹی جا رہی ہے رب تے حبیب دی بیٹی جا رہی ہے جنہیں ساڈے چودھری سردار بدر دے اندر مروا دیتے نے ساڈے قیدیاں کولوں فدیہ لے آئے
इन्हें दूरों नेज़ा मारिया मेरे पाक पैगंबर दी बेटी दे सीने दे अंदर, नेज़ा मेरे पैगंबर दी बेटी दे पेट विच लगे है। अम्मा जी ज़ैनब इंज करके सवारी तो थल्ले गिर गईयां ने। मेरे महबूब पैगंबर दी बेटी इंज करके जख्मी होके डिगी पई है ते पेट चीरिया गया मेरे पैगंबर दी बेटी दा। पेट विच हमल है, कुछ महीने आंदा ते हमल भी ज़ाया हो गया है। अम्मा जी ज़ैनब ने अपनी चादर उतार के ओनू फाड़ के उन्हें दो टुकड़े करके एक टुकड़ा सिर ते ले लिया, एक टुकड़ा अपने पेट ते बन लिया ते मक्के चलियां गईयां। एक महीना इन्हां जख्मां दा मुकाबला कर दियां रहियां ते जदों कोई तबीयत नू फाका होए अबू लास नू कहंदियां ने मैनू मेरे बाबे कोल पहुंचा दे। इधर अबू लास ने फिर सैयदा ज़ैनब नू रवाना कर दिता। तियां वाले ओ कलेजे ते हाथ रख के मेरे पैगंबर दी दुखियारी बेटियां दियां गल्लां सुनिया जे। मेरे पाक नबी दी बेटी मदीने पाक में जा रही है। इधर जग्गां दे पीर नू इतना मिलियां के ज़ैनब मदीने दे करीब आ रही है। मेरे पैगंबर ने हजरत ज़ैद नू हजरत बिलाल नू भेजा और जा ज़ैद अपनी बहन ज़ैनब नू लेके मेरे कोल आ, मेरी बेटी ज़ैनब फला मुकाम ते पहुंच चुकी है। ए सहाबा हजरत ज़ैनब नू लेके आ रहे ने। मेरे पैगंबर घरों बाहर निकल के अपनी बेटी दे इस्तकबाल लई खड़े ने। इंज करके हजरत ज़ैनब मदीने दाखिल होइयां ने। मेरे पैगंबर बाजार विच खड़े ने ते मेरे पैगंबर दी बेटी अपने बाबे दे करीब आई ते जदों दुखियारी तियां अपने मापियां दे कोल आउण ते दुखड़े मापियां दे सामने सुनाउण दियां लोड़ां पैंदियां ही नहीं ने। अखां डुल पैंदियां ने, अखां दे ज़बत दे बंधन टुट जांदे ने। मेरे पैगंबर दी बेटी दियां अखां डुल पईयां। अन करके मेरे आका फरमांदे ज़ैनब पुत्रा रोनी क्यों है, हुण ते अपने बाबे दे करीब आ गई है। मेरे पैगंबर दी बेटी कहंदी अब्बू जी मैनू की पुछदे जे मैं अज आई हां ते किवें आई हां। बेटा थल्ले ते उतरे सवारी ते ही रोना शुरू कर दिता ही। फरमाया अब्बा जी मैं उतर नहीं सकती, सवारी तो मैं नहीं जे उतर सकती। तुहाडी बेटी जख्मां नाल चूर हो के अज तुहाडे कोल आई है ते जदों तियां बीमार हो के तियां दुखियारी हो के मापियां दे कोल आ जान ते मापियां ते की बीतदियां ने ओ बाप ही जान सकता है। जिंदी धी दुखियारी हो के अपने बाबे दे करीब आए, अपने बाबे दे कोल आए। मेरे पैगंबर दियां चीखां निकल गईयां। हमना दे लाल ज़ारो कतार रोई जांदे ने। अपनी बेटी नू इंज करके उतारे अपने सीने नाल लगाया है। नाले मेरे पैगंबर रो रहे ने, नाले सैयदा ज़ैनब रो रही ने। मेरे आका रोंदियां रोंदियां अपनी बेटी नू ले आके अंज अपनी चार पाई ते लिटा दिता ते रोंदियां रोंदियां मेरे पैगंबर आके मस्जिद दे अंदर मिंबर ते बह गए ने। हजरत बिलाल नू आप फरमांदे ने बिलाल लोगों नू आवाज दो कि अल्लाह दे पैगंबर बुला रहे ने। बिलाल आवाज़ां दे रहा है ओ लोगो अल्लाह दे पाक पैगंबर बुला रहे जे, जल्दी करो मस्जिद पाक विच आ जाओ। सहाबा ने ऐलान सुनिया अज बेवक्ते कोवेले नबी पाक ने बुलाया, खैर नहीं लगती। सहाबा दौड़े दौड़े मस्जिद के अंदर तशरीफ ले आए ने। मेरे पैगंबर मिंबर ते बैठे ने ते रोई जा रहे ने। सहाबा उंदे पहले नाले मेरे पैगंबर नू वेखदे ने। जग्गां दे पीर नू रोंदियां वेख के सहाबा भी रोन लग पे ते रोंदियां रोंदियां अर्ज करदे ने सोनिया महबूबा कुछ तकल्लम भी फरमाओ, बयान भी करो कि अज क्यों पे रोंदे जे, अज गल क्यों नहीं जे करदे जे। ते मेरे आका रोंदियां रोंदियां फरमांदे ने मेरे सहाबा अज मैं तुहानू की दसां ते की सुनावां। मेरे घर विच मेरी बेटी जख्मां नाल चूर हो के आई पई है। मेरी बेटी दुखियारी हो के मेरे घर आई पई जे।
اج میں تانوں کی دساں میرے پیغمبر روندیاں روندیاں فرماندے نے او لوگو میرے صحابہ عبار بن اسود نے میری بیٹی نو نیزہ مار کے زخمی کیتا ہے میری زینب میرے دل دا ٹکڑا ہے اج مینوں زینب دی وجہ تو بڑیاں تکلیفاں آئیاں جے اے میری بیٹی زینب نے اگے ہی میری وجہ تو بڑیاں شیب ابی طالب تکلیفاں برداشت کیتیاں نے میری وجہ تو زینب نے اگے ہی بڑے دکھڑے برداشت کیتے نے تے اج 2 سالاں دے بعد او میری بیٹی زخماں نال چور ہو کے آئی پئی دے میری بیٹی موت نال کھیڑدیاں اج اپنے بابے دے دوارے تے آئی پئی دے اے میرے صحابہ عبار بن اسود جتھے مل جائے اس ظالم دی گردن اتار دے آجے حتیٰ کہ جو کعبے دے غلاف وچ بھی لک جائے اوتھے بھی انہوں نہ معاف کرے آجے اوتھے بھی انہوں نہ چھڑے آجے انہیں مینوں تکلیف ہی بڑی دیتی ہے انہیں مینوں دکھ ہی بڑا دیتا ہے ان دی وجہ تو مینوں پریشانیاں بڑیاں آئیاں دے او تیاں تو ود کے ماں پیالی دکھ کڑے ہو سکتے لے ایوے تے سیانے نہیں کہندے جندی تی سکھی ہے اوندا جگ سکھی ہے جندی تی دکھی ہے اوندے لی سارا جگ دکھی ہے میرے پیغمبر روندیاں میرے پاک پیغمبر گھر تشریف لے گئے ادھر فجر دے ویلے حضرت ابو ہریرہ فرماندے نے محمد بن عبد الوہاب رحمت اللہ علیہ سیرت النبی دے اندر نقل فرماندے نے دن ویلے ساڈا ایک جہادی قافلہ جانا ہے نبی کریم فرماندے نے اے ابو ہریرہ میں رات غصے چک گل کر بیٹھا سی ابار جتے مل جائے انہوں قتل بھی کر دیا جے قتل کر کے اتے اگ لا کے انہوں ساڑ دیا جے او دے وجود نو اگ لا دیا جے انہیں جذباتی جملے نبی کریم نے بیٹی دی وجہ تو فرمایا ابو ہریرہ راتی اے میں گل غصے دی وجہ تو کیتی ہے اگ دا عذاب اللہ تو علاوہ کوئی نہیں دے سکتا اگ دا عذاب اللہ تو علاوہ کسی نو کوئی اختیار نہیں ہاں انہیں جتھے مل جائے انہوں قتل ضرور کر دیا جائے انہیں میری بیٹی نو تکلیف بڑی دیتی ہے اور جے تینوں بیٹیاں دے دکھ آؤن میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب نو یاد کریا کر اللہ تیرے دکھاں نو نرم فرما دینگے اور میرے نبی نو اینا بیٹیاں نال پیارے اما جی عائشہ صدیقہ فرمانگیاں نے سیدہ فاطمہ میرے نبی نو پتہ لگ دے نا کہ میری بیٹی فاطمہ آ رہی ہے میرے آقا اٹھ کے دروازے میں جا کے فاطمہ دا استقبال کریا کر دے اور انج فاطمہ دے کندے تے ہاتھ رکھ دے سیدہ فاطمہ انج اپنے بابے دے کندے تے ہاتھ رکھ دیاں جویں بیلیاں دیاں باواں پا لیندے نے موڈیاں تے ہاتھ رکھ لیندے نے میرے پیغمبر انج کر کے فاطمہ نو اپنی بکل وچ لے کے اور سر چم دے اما جی فاطمہ اپنے بابے دی پشانی چم دیاں اور لے آ کے جگاں دے پیر اپنی بیٹی نو اپنے سجے پاسے بٹھا کے میں نو تینو پیغام دیتا ہے کہ بیٹیاں نال انج کر کے پیار کرنا ہے علماء نو پوچھو نا مولانا یحییٰ عباسی صاحب پوچھو میرے شیوخ نو کہ کیا نماز وچ بچہ چک کے نماز پڑھا سکنے ہیں میرے علماء فوراً کہن گے پڑھا سکتے ہو دلیل کی ہے کہن گے بخاری وچ لکھے ہے اور بخاری وچ کی لکھے ہے میرے پیغمبر نے امامہ نو چک کے نماز پڑھائی سی اج دا امام بھی بچہ چک کے جواب کروا سکتا ہے اے امامہ کون ہے اے سیدہ زینب دی بیٹی ہے اور میرے پیغمبر نے اپنی بیٹی نو نماز میں سینے نہ لگا کے میں نو تینو پیغام دیتا ہے اور تیاں نال بھی پیار کرنا ہے تیاں دیاں اولاداں نال بھی پیار کرنا ہے تے جنہاں نو تیاں دے دیتیاں جان اونا نال بھی پیار کرنا ہے جوائیاں نو پتر بنا کے رکھنا ہے ویری نہ بنایا کر جوائیاں تو نک تے منہ نہ وٹیا کر اما جی فاطمہ ناراض ہو کے آئیاں فاطمہ پتر ہے شام پی ہوندی ہے گھر نہیں پی جانی ہے ابا جی علی ناراض ہو گئے نے میں گھر تھا پہ نہیں جاندی میرے پیغمبر اٹھے فرمایا علی کتھے ہوئے گا محبوب مسجد وچ ہوئے گا ابا جی مسجد وچ ہون گے حضرت علی مسجد دے کچے سین وچ نہ
نا اینڈ کر کے لیٹے پے نے میرے محبوب پیغمبر نے آ کے اینڈ کر کے اے حدیث تے تو سنی ہے نا آقا نے فرمایا کم یا ابت تراب اے الفاظ تے سنے نے آ الفاظ تو سنے نے کہ نہیں سن لے میرے پیغمبر نے سلام بلا کے نا علی لیٹے ہے سائڈ تے ادھر مٹی لگی ہے پیغمبر نے اپنی چادر اتاری یا ایھا المزمل مدثر والی اے چادر اتاری کالی کملی اتار کے نبی پاک نے انج کر کے علی دی مٹی صاف کی تھی اپنی چادر نال علی دے کپڑے صاف کر کے مینوں تینوں پیغام دیتا ہے کہ اپنے جوائیاں نال انج کر کے پیار کریدا ہے انج کر کے محبتاں کری دیاں نے دعا کرو اللہ کریم مینوں تانوں بھی بیٹیاں نال محبت کرم دی توفیق عطا فرمائے اور جنہاں کول بیٹیاں نے درد دل نال دعا کرو اللہ کریم انہوں نے اپنی رحمت دے نال بیٹیاں دی نعمت بھی عطا فرمائے اللہ کریم میریاں تواڈیاں بیٹیاں نو نیک بنائے ساڈیاں اولاداں دے بچیاں دے عرشاں والا نصیب بہتر فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین آج دے پروگرام دی ریکارڈنگ اور دیگر علماء کرام دی آڈیو ویڈیو ریکارڈنگ یزدانی سی ڈی سینٹر الہ آباد والے یہ ریکارڈنگ کر رہے ہیں انہوں کو آج دا پروگرام بھی ملے گا اور میں غالباً پچھلے جمعے 12 ربیع الاول والے دن منڈی عثمان والے روڈے پنڈ در مولانا شیخ الحدیث مولانا محمد یعقوب صاحب حافظہ اللہ انہوں دی مسجد دے اندر میرا ایک بیان سی وفات النبی دے حوالے نال او بھی انہوں کو مل سکتا ہے جنہاں ساتھیاں نو تقریراں چاہیے انہاں نال رابطہ فرماؤ اور سوشل میڈیا نال جڑے ساتھی اٹیچ نے ہر نوجوان کو بڑا موبائل ہے یوٹیوب تے تسی لکھو گے نا یزدانی سی ڈی سینٹر الہ آباد اور انہاں دا حافظ محمد احسان صاحب انہاں دا چھوٹا بھائی آیا ہے یہ جدو تسی یوٹیوب تے یزدانی سی ڈی سینٹر الہ آباد لکھو گے انہاں دا مکمل ایک پیج آئے گا مکمل ایک سیٹ اپ آئے گا جن دے وچ دن رات دے جلسے دروس علماء دیاں تقریراں تانوں ملن گیاں نیٹ تے علماء دیاں تقریراں سنیا کرو اے چینل ویکھیا کرو اللہ کریم انہاں دی محنت بھی قبول فرمائے عرشاں والا رب میری توڑی حاضری بھی قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد و علی محمد کما تحب و ترضا یا اللہ اپنی رحمت دنال سڑی غلطیاں کوتاہیاں معاف فرما یا اللہ اپنی رحمت دنال سڑی غلطیاں کوتاہیاں معاف فرما صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑھے جیا گنہگار کوئی نہیں پر تیرے جیا بخشنہار کوئی نہیں رحیم بادشاہ اپنی رحمت دنال ساڑھے سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے یا اللہ ساڑھے والدین دے گناہ معاف فرما دے یا اللہ ساڑھے اساتذہ کرام دے گناہ معاف فرما دے میری جماعت دے جتنے علماء شیوخ فوت ہو گئے مولانا خالد صاحب مولانا محسن صاحب اور دیگر میرے شیوخ خطباء علماء اللہ کریم اپنی رحمت دنال سبنا دے درجات بلند فرما یا اللہ انہوں نے قبرہ جنت دے بغیچے بنا میرے جو علماء شہید ہوئے فوت ہوئے اللہ انہوں نے قبرہ جنت دے باغ بنا دے میرے جو علماء خطباء بیمار نے مولانا اقبال قصوری سمیت شیخ ابراہیم بٹی سمیت جتنے میرے خطباء علماء شیوخ بیمار نے یا اللہ اپنی رحمت دنا میرے علماء نو ایمان صحت والی لمبی عمر عطا فرما یا اللہ میرے خطباء نو شفا عطا فرما میرے شیوخ نو صحت والی لمبی عمر عطا فرما یا اللہ جتنے علماء تشریف لے آئے نے اللہ انہاں علماء دی عمر علم اندر برکت فرما اللہ میرے علماء دیاں زندگیاں اندر برکت فرما استا اندر برکت فرما یا اللہ اپنی رحمت دنال ساڑھے فوت شدگان نو معاف فرما اس مسجد نو بنان والے جتنے دوست بزرگ فوت ہو گئے اللہ انہوں دی قبرہ جنت دے باغ بنا اللہ جو زندہ نے مال جان اولاد اندر برکتاں فرما یا اللہ اپنی رحمت دنال تیرا گھر ہے انہوں اپنی رحمت نال آباد فرما اپنے بندیاں دے سجدیاں نال آباد فرما یا اللہ اپنی رحمت دنال میرے مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس تحصیل پتوں کی دے علماء جو تبلیغی پروگرام چلا رہے ہیں اللہ انہاں دی محنتاں قبول فرما انہاں پروگراماں نو انہاں لئی بیان کرن والیاں لئی سن والیاں لئی ہدایت دا ذریعہ بنا رحمت و بخشش اور مغفرت دا ذریعہ بنا نجات دا ذریعہ بنا
عرشاں والے ساری دنیا بھی بہتر فرما، ساری آخرت بھی بہتر فرما۔ یا اللہ اپنی رحمت دے نال فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما، کشمیر دے برما دے مظلوماں دی مدد فرما۔ یا اللہ اپنی رحمت دے نال اسرائیل دے ظالماں نو جو امت مسلمہ دے دشمن، اللہ انہاں ظالماں نو تباہ و برباد فرما، انہاں ظالماں نو عبرت دا نشان بنا۔ اللہ امت مسلمہ دی مدد فرما، اللہ امت مسلمہ دے رحم فرما۔ یا اللہ ساڑے ملک دیاں حفاظتاں فرما، ساڑے مال جان عزت دیاں حفاظتاں فرما، ساڑیاں اولاداں دیاں حفاظتاں فرما۔ یا اللہ سانو بھی ساڑیاں اولاداں نو بھی اپنے دین لئی قبول فرما۔ یا اللہ سانو بھی ساڑے بچیاں نو بھی اپنے دین دا نوکر اور خادم بنا۔ جو کچھ بیان کری دے بیان کرن والے نو سن والے نو عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ سڑیاں زبان اندر تاثیر و برکت پیدا فرما۔ یا اللہ سڑیاں زبان اندر تاثیر و برکت پیدا فرما۔ اے پروگرام اے بیانات ساڑے لئی سنوالے علی ہدایت دا ذریعہ بنا، رحمت و برکت دا ذریعہ بنا، دنیا آخرت عزت اور کامیابی دا ذریعہ بنا، ریاکاری دی لعنت تو محفوظ فرما۔ یا اللہ جنہ بھائیاں کو اولاد نہیں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے جو بے اولاد نے نرینہ اولاد عطا فرما، جنہ کل بیٹیاں نے مولا بیٹے بھی عطا فرما۔ اللہ جنہ نو تو بیٹیاں دیتیاں نے اللہ انہاں دی بچیاں دے نصیبے بہتر فرما، جنہ دیاں بچیاں جوان نے رشتیاں والے معاملے آسان فرما، بچیاں دے بھی رشتیاں والے معاملے آسان فرما۔ یا اللہ اپنی رحمت دے نال ساڑی دعا قبول فرما، ساڑی التجا قبول فرما۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے انہاں وچوں جو بیمار آمین کہہ رہے نے مولا انہاں نو شفا عطا فرما دے، جو پریشان آئے نے انہاں دیاں پریشانیاں دور فرما دے، جو دکھی آئے نے انہاں دے دکھ دور فرما دے، جو مقروض نے کردیاں تو رہائی عطا فرما دے۔ میریاں ماواں بہناں بیٹیاں پردے وچ بیٹھ کے تیرے دین دیاں باتاں سن رہیاں، اللہ بیبیاں دا آنا بھی قبول فرما، جو نیک ضرورتاں نیک خواہشاں نے یا اللہ پوریاں فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ وعلی آلہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ ربنا